3 وج کے 55 منٹاں تے میں تینوں لین آواں گا۔ ٹھیک اے۔ ایدھر آ، تینوں میں چھڈاں گا؟ ابا، ابا۔ ہاں۔ کوئی طریقہ ای دس دے۔ نقشہ اوہدے کول ہیگا۔ جانو۔ ہاں جی۔ اج تہاڈا میرا ویاہ۔ ہائے، میں مر گئی۔ کتھوں؟ کی ہویا؟ ہائے، میں مر گئی۔ کرسی اے۔ صبر۔ ہاں جی۔ جانو، اج تہاڈا میرا ویاہ اے۔ ہائے، میں مر گئی۔ اجے توں مرنا اے۔ صبر کر۔ اچھا چلو، چھیتی چھیتی کر لو نا جانو جی۔ بھائی نے، میری واری آوے تے میں اوہنوں سد لینا، میں ایدھر ای کھلوتا۔ اے پہلے تسی لے لو واری۔ اوئے، ادب اے۔ ہاں جی۔ ایڈی چوکس بچی، ایڈی چوکس بچی۔ چول جیہے، شغل لگا رہیا جانو۔ ہاں جی۔ تہاڈا میرا ویاہ اے اج۔ ہاں جی۔ تہانوں پتہ اے اج کنا مزہ آئے گا؟ ہاں جی، کنا کو؟ او چاچا جی نوں، مینوں آنا اے۔ اچھا۔ ہاں۔ میں ایویں خوش ہو گئی سی۔ ہاں جی۔ ایہنوں تھلے کرو، او بھائی دیاں رالاں باہر نکلن ڈئیاں جے۔ ہائے وحشی۔ اوئے چادراں لے کے آؤ دو۔ جانو۔ ہاں جی۔ تہانوں پتہ اے شادی توں بعد میں تہانوں کتھوں لے کے جانا؟ کتھوں لے کے جانا اے؟ جتھوں فون آ گیا۔ ایہہ کم تے کرو پہلے۔ پہلے دی تسلی بخش اے۔ ہاں جی۔ جانو، شادی دا پتہ تہانوں کی ہوندا اے؟ او چاچا، بند کر دے۔ میری اپنی طبیعت بغیرت جیہی ہون لگ پئی، اودوں دا ایہی ویکھن ڈیا۔ جانو۔ ہاں جی۔ سہاگ رات دے وچ کڑی ہوندی، اک منڈا ہوندا اے۔ ہاں جی۔ منڈا جاندا اے کمرے دے اندر، سب توں پہلاں کڑی دا ہار لاہندا اے۔ اچھا۔ اس توں بعد منڈا کڑی دے کن چوں والی لاہندا اے۔ اچھا۔ اس توں بعد فیر منڈا آپ اک کوکا پاندا اے۔ او جدوں منڈا کوکا پاندا اے نا، ہاں جی۔ کڑی کہندی، اوئی میں مر گئی۔ کی کہندی؟ اوئی میں مر گئی؟ آہو۔ ایہہ کیوں؟ جے نہ کرے اوئی میں مر گئی تے؟ فیر سمجھو پہلے تاں کوئی کوکا پا گیا۔ جانو۔ ہاں جی۔ تہانوں میں ہنی مون تے لے کے جانا اے بس۔ کتھے؟ بڑی دور لے کے جانا، بڑی دور۔ میں دور ای نکل جانا اے۔ تہانوں لے کے جانا میں گجومتے۔ اللہ دی قسم اے؟ آہو۔ لے، اوتھے تے میں جاندی رہنی آں۔ ہاں جی۔ او ماں جی، کڑی ٹھیک نہیں ہیگی جے۔ بہرحال جانو، اسی رسم اپنی پوری کرنے آں۔ ہاں جی۔ فیر سویرے اذاناں the time ہو جانا اے۔ ٹھیک اے۔ او سہاگ رات وچ وی ہوں۔ چاچا۔ چاچا، توں مینوں بغیرت سمجھیا؟ کنے پیسے دینے؟ جانو۔ ہاں جی۔ رسم ادا کریے، گھنڈ چکیے۔ جان۔ جی بھائی جان۔ استاد جی، میں کہنا کوئی ہور ای لے جائے۔ بسم اللہ۔ ایہہ کی؟ سن کر لینا۔ پہلے واری ایہدی اے۔ جانو، ویسے وی سن ہو جائے گا۔ بسم اللہ۔ پتر، ایسی کوئی حرکت نہ کریں۔ کیوں؟ پانی نہیں آؤندا پیا۔ میرے کول ٹشو ہے۔ جان، گھنڈ چکے۔ ہاں جی۔ بسم اللہ۔ 2 نمبر اے بھا جی۔ لے کہندا 2 نمبر اے۔ ایہنوں کیہنے دس تا اے؟ مینوں ای پتہ سی پہلے۔ جان۔ ہاں جی۔ گھنڈ چکیے۔ ہاں جی۔ بسم اللہ۔ ہن کی اے؟ ایہہ لو۔ ایہہ کی؟ کئی گرم نہیں ہوندیاں۔ جانو۔ ہاں جی۔ پریشر وی زیادہ ای اے۔ اچھا، ساڑ ای نہ دئیں۔ جانو، 1 منٹ ٹھہر جا ذرا، پہلے ایہناں دی میں طبیعت صحیح کر لواں۔ میری سہاگ رات خراب کر کے بیٹھے نیں۔ اوئے کھوتا کدھر گیا جے؟ بسم اللہ۔ تائے نوں میں پچھنا، بڑی کتی طبیعت ہوئی ایہدی۔ ہنے دسنا۔ بسم اللہ۔ اک منٹ، اک منٹ۔ باجی، آہ پانی پونی پی رکھنا، ساہ سوہ لے کے نا۔ ٹھیک۔ ایہہ کی اے؟ ایہہ بھرا اے۔ کجر ای اے۔ لو جی، ابے دی واری آ گئی اے۔ ابا وی بڑا بدتمیز ہویا۔ بسم اللہ۔ سمجھ نہیں لگن ڈئی۔ کدھر؟ جمعہ پڑھن۔ اج تے پیر نہیں سی؟ اوہناں نے کہنا ہفتے نوں آؤ، تسی لیٹ ہو گئے۔ اے جانو جی، تسی ایہناں نوں ویکھو، میں ذرا تھلے چکر لا کے آئی۔ چلو، ہنے ذرا دسنا۔ ہاں جی۔ آیو جانو، اندر ای چلیے۔ کتھے؟ جتھے جگہ بنائی۔ اوئے ہوئے، ایدھر ای آ جاؤ، کی؟ ایدھر آؤ۔ کیہنوں کیہنوں بھگتائیں گی؟ جانو جی، فلم بندی پئی، چھیتی آئیو۔ اندر وی میں کیمرے لوائے نیں، آ جا۔ آ جاؤ۔ ایہہ تسی لوائے نیں؟ ہاں جی۔ ایدھروں، ایدھروں نہیں۔ اچھا، کتھے؟ اندر۔ تسی میری گل تے سنو۔ جان۔ اللہ خیر تے بیڑے پار۔ تیری آس تے چکیا قدم پہلا، تیرے ناں نوں شرماں ساریاں نیں۔ تیری مشکل کشائی تے ناز کر کے بناں پراں اڈاریاں ماریاں نیں۔ تے باجھ ددھوں نئیں او کھیر پکدی، اسیں کیتیاں کوششاں ساریاں نیں۔ تے جنہاں ماں باپ دا نئیں ادب کیتا، اوہناں جتیاں بازیاں وی ہاریاں نیں۔ آئے وڈے۔ تے جیہڑا جیہڑا اپنی ماں نال پیار کردا، کھل کے تاڑی انج کر کے مارو، کوئی گل نئیں اے۔ اللہ خیر تے بیڑے پار۔ لو جی، میں شکایت نوکر آں، جانی میرا ناں اے۔ بڑے بڑے گھراں دے وچ نوکری کیتی، پر ایتھے نوکری کرن دے مزے آ رہے نیں۔ ایہہ لو جی، اس گھر، ایتھے دو گھر نیں، دو بھراواں دے، اور ایہناں دے اٹ کتے دا ویر اے۔ پتہ نئیں اٹ کیہڑی تے کتا کیہڑا، سمجھ نئیں آندی مینوں۔ اتوں جیہڑے ساڈے صاحب جی دی بیوی آئی وی اے، بھرجائی ساڈی، اوہنے 24 گھنٹے اس گھر دے وچ فساد پوایا اے، دوویں بھراواں نوں الگ کر دتا آپس دے وچ۔ اتوں جیہڑا ہیگا ایہدا خانہ خراب، بیڑا غرق۔ صاحب جی دے بیٹے دی ہن شادی اے، ایہہ برات دے اتے کوئی فساد نہ پواوے۔ اتوں پتہ نئیں کیہڑے کیہڑے بندے دا منہ دل کردا چک کے آ جاندا اے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ سیانے کہندے، کوئی وی کم شروع کرن توں پہلاں کسے اچھی گل توں آغاز کرنا چاہیدا۔ بے شک۔ عرض کرنا کہ ماں سے بڑھ کر نام کیا ہوگا، اس سے بڑھ کر احترام کیا ہوگا۔ ارے واہ۔ ماں سے بڑھ کر نام کیا ہوگا، اس سے بڑھ کر احترام کیا ہوگا۔ ارے سوچ اے انسان، جس کے قدموں کے نیچے ہے جنت، اس کے سر کا مقام کیا ہوگا۔ کیا بات ہے۔ جیہڑا جیہڑا اپنی ماں نال پیار کردا، ذرا کھل کے کلیپ۔ ہو گئی، ہو گئی، ہو گئی۔ اپنی ماں نال تے ہر کوئی کردا اے، تے جیہڑا جیہڑا ایہدی بھین نال کردا، اوہ وی کرو ذرا۔ او چاچا بہتا کر دے۔ میری بھین نال تے سارے کرن ڈے پئے نا، ہن جیہڑا جیہڑا ایہدی پھپھی نال کردا، اوہ وی سارا کھل کے۔ چل سالیا۔ بدتمیزی کر۔ اک تیرا پنڈوں پیغام لے کے آیا، توں بدتمیزی کی؟ پنڈوں پیغام لے کے آیا، دس۔ او تیری والدہ دی لڑائی ہو گئی پنڈ دے چودھری نال۔ چودھری دے نال میری ماں دی لڑائی ہو گئی؟ ہاں جی، والدہ تیری بہادر عورت۔ اچھا۔ اوہنے چکیا وٹا ماریا چودھری دی اکھ چ۔ فیر؟ ہن پورا پنڈ کہہ رہیا اے۔ کی؟ چودھری تیری ماں دا کانا اے۔ چل سالیا۔ بھائی، نہیں۔ جیہڑی سچائی اوہ دسی۔ آیا کدھر اے؟ دیکھ، توں پنڈوں مینوں کاہدے لئی بلایا؟ توں کہیا کہ میرا اک دو ڈائریکٹر واقف اے۔ کی؟ ہاں، تینوں تے پتہ مینوں فلماں چ کم کرن دا شوق اے۔ فلم چ کم کرنا ای؟ لے تے ہور نہیں۔ چل ڈائیلاگ بولیں گا جیہڑا، کی نام؟ بولاں گا۔ ڈائیلاگ؟ آہو، بولاں گا۔ آ کے کہہ، پنڈ آلیو، میرا پیو کیہڑا اے؟ گل ای کوئی نہیں۔ ہاں۔ اوئے پنڈ آلیو، میرا پیو کیہڑا اے؟ او صافے آلا۔ ایہہ کیہڑی گل ہوئی؟ ہاں۔ کہہ میں سموسے نہیں ویچنے۔ اوئے میں سموسے نہیں ویچنے۔ تے سالے چٹنی کیوں بنوائی؟ کتی نسل دیا، میرا 600 لگ گیا، توں سموسے نہیں ویچنے۔ ایہہ کیہڑا ہیرو؟ شان انج ہیرو بنیا؟ ہاں جی، شان صاحب۔ فیر میں نہیں بننا۔ کیوں؟ چل ہور ڈائیلاگ بول۔ اوئے میں اکھ دی کری پاواں تے ٹوٹے ٹوٹے کر دیاں۔ اوئے میں تیرے گھر دا چکر لاواں تے چھوٹے چھوٹے کر دیاں۔ ایہہ کی بدتمیزی؟ ہاں جی، اوکے، آؤ جی۔ دیکھ یار۔ ہاں جی، ویر۔ یار، ان پڑھ بندہ۔ ہاں۔ اک نمبر تے ملا دے مینوں، میں کال کر کے جا رہیا۔ اچھا۔ لکھ۔ جی۔ 0301۔ 0301۔ تیری ماں نوں لے کے سکھ۔ اچھا جی۔ 0302۔ 0302۔ ایہہ کھلوتا تیرا پیو۔ اگے۔ 0303۔ 0303۔ تیری ماں نوں چمبڑے جن۔ ملا توں، توں وی ملا۔ لکھا۔ ملا 0305۔ 0305۔ تیرے ابے دی آئی جنج، چڑیاں نے مارے وٹے، تیرے ابے دے پھس گئے ڈیلے۔ مار وی۔ کتی نسل دیا، تیرا بیڑا غرق ہووے۔ اج ایہہ کتے آیا منہ چک کے، میں چھڈنا نہیں خانہ خراب نوں۔ ایہدا بیڑا غرق ہووے کتے۔ آئیں نا ہن تینوں میں دساں ایتھے منہ چک کے۔ آ کے میں تیری بھین دا، السلام علیکم بھا جی۔ خیر ہون تہاڈی۔ انج نہیں، محبوب مستانہ آیا، ذرا رل کے تاڑی توڑی پیاریو۔ فنکار تہاڈی چاہت دا بھکھا ہوندا، کوئی ایسی گل نہیں۔ ہاں بھئی، کی رولا پایا توں میرے بوہے اگے صبح صبح؟ آ تیرا بیڑا غرق ہووے، خانہ خراب۔ کی وجہ، وجہ کی ہے؟ ساڈے صاحب جی نوں کوئی گل نہ کریں ہن۔ تیرا صاحب جی ہے ہی چول، بڈھی دے تھلے لگا۔ اتے اوہنوں ٹھنڈ لگدی۔ تینوں پتہ نہیں میں اگ دھر کے آیا، ٹوپی تپی پئی۔ آ جا توں۔ تیرے بیڑا۔ ادھر۔ ہاں، کی او؟ تپی پئی او۔ تے میں کی کراں؟ ہتھ لا تھوڑا جیہا، سیک ہتھ، ٹھنڈ بڑی اے۔ ہاں۔ پھڑ ٹوپی۔ نہیں، میں نہیں، میں ایہو جیہا نہیں۔ او کچھ نہیں ہوندا، توں کیک ہے نا، پھڑ لا۔ کیک۔ کہندا باری برسی کھٹن گیا تے کھٹ کے لیاندا کھیس۔ تہانوں تہاڈی ماں دی قسم لگے، کہو اک واری کیک۔